الحمد لله رب العالمين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومريم ابنة عمران التي أحسنت فرجها فنفخنا فيه من روحنا وصدقت بكلمات ربها وكتبه وكانت من القانتين آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وبارك وسلم الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا خاتم النبيين الصلاة والسلام عليك يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا نورا من نور الله وعلى آلك وأصحابك وآل بیتک یا سیدی یا محمد رسول بندہ پروردگارم امت احمد نبی دوست دار ہما یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ عرب بعد از کلام سامعین کرام اللہ رب العزت جل وعلا دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے ایک مقام تو آیہ مبارکہ تلاوت کرنے کا شرف حاصل کیتا دعا خلا کے عظیم آیات بینات تا صحیح مفہوم معنی مطالب ترجمہ تفسیر تشریح سنا مردی اللہ توفیق بخشے اللہ رب العزت آج دی اے مقدس محفل مرحومہ مغفورہ دی روح پرفتو کو ثواب ایصال کرن واسطے ولی کامل پیر مغاں قطب دوراں شیخ مکرم حضور قبلہ سید میرا نبر اللہ مرکدہ تعالی آپ دے قرب وچ آپ دے سیر سایہ آپ دے قدمہ وچ آپ دے آستان دے آپ دے دیرے دے اور آپ دے ہی قرب وچ چند دیر دا لب کشائی دا موقع نصیب تھیندا پہ اللہ کریم آپ دی برکت دے نال مرحومہ دے درجات بلند اللہ انہاں دی قبر کو بکائے نور رب دی ذات پاک خاندان دے جتنے افراد حالت ایمان دے نال این دنیا تو پردہ فرما گئن اللہ تمام دی بخشش و مغفرت فرما ذی قدر مقتدر علماء کرام صاحبزادہ حضرت علامہ مولانا قاری عبدالغفور مغفور سعیدی صاحب آپ اپنی نشست تشریف فرما ہیں ذی قدر صاحبزادہ صاحب اور علماء کرام حفاظ کرام پورا حضرات ثنا خان حضرات ائمہ مساجد اور مختلف شعبہ زندگی تو وابستہ آقا کریم دی ذات پاک دے تمام سونے غلام اللہ کریم دی ذات پاک دے مقدس کلام قرآن مجید فرقان حمید دے ایک مقام تو جو آیت پاک تلاوت کرن دا شرف حاصل کیتا اللہ کریم دی ذات پاک نے ان آیت پاک دے اندر ایک عورت دی صفت دا ذکر کیتا رب تعالیٰ دی ذات پاک نے مقدس کلام قرآن مجید فرقان حمید دے پچھلیاں 3 آیات بینات کے اندر بھی انہاں عورتوں دا ذکر کیتے مگر کیونکہ وقت مختصر رہی اختصار دی بنیاد دے نال آپ حضرات دی سماعت کے حوالے بعض این آیات پاک کو موضوع بنائے تاکہ مکمل تفصیل دا بھی پتہ چل ونجے اور ترتیب دا بھی پتہ چل ونجے اور قرآن دی آیات دے ترجمے دا بھی پتہ چل ونجے وحدہ لا شریک دی ذات پاک دے مقدس کلام قرآن مجید فرقان حمید دی الحمد دی الف کو گنتے والناس دی سین تک پورے قرآن مجید اگر مطالعہ کروں نا اللہ کریم دی ذات پاک نے ڈھیر ساریاں عورتوں دے ذکر قرآن اچ کیتے ہیں مگر اللہ دی ذات پاک نے قرآن مجید دے اندر ساریاں عورتوں دے نام کہنے کیتے اللہ دی ذات پاک نے پورے قرآن مجید اچ اگر کہیں عورت دا نام گیتے تو صرف ہکا بی بی ہے جدنا سیدہ بی بی مریم آخر وجہ کیا ہے اللہ رب العزت دی ذات پاک نے باقی بھی تا حضرات انبیاء کرام دیا ماما بھی ہن حضرات انبیاء کرام دی ازواج بھی ہن حضرات انبیاء کرام دے قرب وچ پاون والیاں بھینی بھی تا ہن مگر رب لم یزل دی ذات پاک نے انہاں عورتاں دے ذکر تک کیتے مگر خدا تعالیٰ دی ذات پاک نے پورے قرآن مجید وچ اللہ رب العزت دی ذات پاک نے صرف ایک عورت تا نہ کیتے پوری انسانیت دی ماں ہے جدنا سیدہ حضرت اما حوا علیہ السلام ہے اگر صرف ہندی بات ہوتی ذرا غور کرو جا تو رب لم یزل دی ذات پاک نے سیدہ حضرت اما حوا علیہ السلام دا ذکر کیتے مگر پورے قرآن اللہ دی ذات پاک نے اما حوا دا نام نہیں کیتا مولا وجہ کیا ہے
اللہ آخر تسا مردہ دا نہ گدے عورت دا نہ کیوں نہیں گدا؟ رب تعالیٰ دیات پاک نے فرمایا تو کو نہیں پتہ میں خدا غیرت مند کتنا، میں رب بے لم یزل دی ذات پاک اتنی ذات غیرت مند ہاں، اللہ وال جہان دے اندر مردہ دا نہ کیوں گدے وے؟ رب دیات پاک نے فرمایا ایو کوئی تا دسنا چاہنا تواڈی پہچان مردہ نال ہے اور تہاڈا تعارف مردہ نال ہے، تہاڈی شناخت مردہ نال ہے، نہ کہ تہاڈی شناخت کہیں عورت نال ہے، کہیں بہن نال ہے، کہیں دھی نال ہے، کہیں زوجہ نال ہے اور کہیں گھر والی نال ہے۔ میں تہاڈی پہچان دنیا چ جھڈانی کرے سا نا مردہ نال کرے سا تے میدان قیامت جرن تہاڈی پہچان کروے سا ول کہیں عورت نال کروے سا۔ اتھا مرد کون ہو سی؟ اتھا مرد باپ ہو سی، اتھا عورت کون ہو سی؟ اتھا عورت ماں ہو سی۔ اللہ دیات پاک نے فرما اگر دنیا کوئی تو کو یاد کرے سی، تعارف دے زمرے چ رکھ سی، تہاڈی شناخت کرے سی، تہاڈی پہچان کرے سی تو تہاڈے باپ تا نہ گن سی، مگر جلے میدان قیامت وچ آسو ول اتھا بھاویں تہاڈا نہ کوئی نہ گنے، مگر میں خدا جڑن تو کو پکرے سا، جڑن تو کو یاد کرے سا، جڑن تو کو سڑے سا، ول میں رب دیات پاک تو کو مرد نال کہنا سڑے سا، میں رب دیات پاک تو کو ماں دے نال سڑے سا۔ آخر وجہ کیا ہے؟ اللہ دیات پاک نے فرمایا اتھا اگر میں رب دیات پاک نے تو کو مرد نال سدے تو ولمی میں دی حکمت ہے، اگر اتھا میدان قیامت میں رب دیات پاک تو کو عورت دے نال پکرے سا یعنی ماں دے نال پکرے سا تو ولمی میری حکمت ہے۔ اللہ دیات پاک فرمایا اتھا مرد نہ گدم ولمی میں رب تواڈے عیباں دے پردے پاتم، اگر میدان قیامت تے تواڈی ماں دا نہ گنسا تو ولی میں خدا تواڈے عیباں دے پردے پیسا۔ میں خدا چاہنا نہ اتھا تواڈے عیب ظاہر تھیویں نہ میدان قیامت تھیویں، نہ اتھا تسا شرمندہ تھیو نہ میدان قیامت شرمندہ تھیو۔ اے لوگو میں تا خدا تواڈا اتنا خیال کرے نا، تسا بندے تا میرے ہی وے، تسا مخلوق تا میرے ہی وے، کنا تسا ہی سوچے کہ تسا اپنے رب نال پیار کتنا کرو، تسا ہی کنا سوچے کہ میں رب دی پاک بارگاہ وچوں کتنا عزت و شرف نال ای مقام دی بلندی تک پہنچو۔ اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا جہان دے اندر میں رب دی ذات پاک نے جتھا عورتوں کو پیدا کرے سا مردوں کو پیدا اتھا ہی کرے سا۔ ہی وجہ واسطے اللہ دی ذات پاک نے مقدس کلام قرآن مجید دی این آیت پاک دے اندر ایک بی بی دا نام گدے جہدا نام حضرت سیدہ بی بی مریم علیہ السلام ہے۔ آپ اجاں آئیاں کہنا ہن، آپ اجاں جمعیاں کہنا ہن، اجاں آپ پیٹ چہن، مگر آپ دی والدہ ماجدہ نے رب دی پاک بارگاہ وچ عرض کرتی تائی رب انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم۔ مولا میں تیری پاک بارگاہ وچ عرض کرنی جیڑا کچھ این وقت میرے کول ہے نا، میں تیری پاک بارگاہ وچ عرض کرنی میں آہاں اور میرے بطن وچ کوئی چیز ہے، میرے شکم وچ ہے، میرے پیٹ وچ کچھ ہے، مگر جیڑا کچھ میرے کول ہے نظر تو میں ول منت منے نہیں۔ ایدہ لفظ دا مانا تا پورا بیترہ مڑ دے اللہ دی ذات پاک نے فرمایا میں منت منے نہیں ہوں۔ آپ نے فرمایا رب دی پاک بارگاہ وچ کہ میں منت منے نہیں ہوں۔ کون؟ بی بی رب دی پاک بارگاہ وچ عرض کیتا، اور بی بی ان وقت کیڑے مقام تے موجود ہے، بی بی ان وقت کیڑے منصب دے تے موجود ہے، او بی بی ایک ماں آئی، مگر ماں نے کیندے واسطے منت منی آئی؟ مال واسطے منت نہ منگی ہاس، اپنی اولاد واسطے منگی ہاس، اور اولاد واسطے منت اے منوس مولا اگر تو میں کو اپنی پاک بارگاہ وچوں اتنا کچھ عطا کریں چاہنا میں او تیری پاک بارگاہ وچوں منت لہامن واسطے سرخرو تھی ویسا۔ رب بے نیاز دی پاک بارگاہ وچوں حکم دیا، فرمایا دسا کیا کرنا چاہنی ہے؟ آپ نے فرمایا میں تیری پاک بارگاہ وچ عرض کرنی ہے جیڑا کچھ میرے پیٹ وچ ہے نا، اللہ اکبر، اے بچی نہ ہوئے بچہ ہوئے، سبحان اللہ، لڑکی نہ ہوئے تے لڑکا ہوئے، اللہ اکبر۔ بی بی نے کیسی پیاری اللہ دی پاک بارگاہ وچ جملہ دعا دا علایا، اللہ دی ذات پاک ساریاں دی دعاواں کو قبول کریں دے وے، مگر رب دی ذات پاک نے فرمایا کنا میں بندے دی دعا کو رد نہیں کریں دا۔ خدا دی قدرت ایسی فلما وضعتھا قالت رب انی وضعتھا انثیٰ، جدن جمن دا ٹائم تھیا تو آپ نے اللہ دی پاک بارگاہ وچ عرض کیتا اللہ منت منی ہم کہ تیری پاک بارگاہ وچوں میں کوئی ایسی چیز عطا کریں جڑا بیٹے دے مقام دے تے فائز ہوئے اور نعمت ہوئے،
مگر جلے جمن دا ٹائم تھیا او جلے جمع نا ول او لڑکا نہ ہے او لڑکی آپ نے فوراً اللہ دی پاک بارگاہ وچ عرض کیتا اللہ منت منی ہم پوتر واسطے تے دتی ویچا دھی مگر مولا کوئی ڈر نہیں مگر ایک تڑا ساو چا منگا ہم پوتر دتی وے دھی پوتر کیوں نے وے دیتا دھی کیوں دیتی سبحان اللہ پوتر کیوں نہیں وے دیتا تے دھی کیوں دیتی وے حضرت سیدی موسیٰ علیہ السلام آپ دے کول بندے پہنچے آپ نے فرمایا اگر اے دساؤ اللہ کریم دی ذات پاک راضی کروے لے تیندے آپ نے فرمایا مالک کول پوچھدا آپ اللہ دی پاک بارگاہ وچ گویا تے ہر کہندے الہ العالمین مولا جنن تو خوش ہونے ساکو پتہ کیویں چل دے رب لم یزل دی ذات پاک نے فرمایا موسیٰ اگر تو دیکھنا چاہنے میں خدا کدن خوش تھی نہ ہونا کہ جیا فرمایا جلے بارش وستی پہ ہوئے میں خدا خوش ہونا آپ فرمایا اگر ول مزید خوش تھی ہونا چاہے تو بھال دے سا ایندے کل زیادہ خوش کرن تھی نے فرمایا جلے گھر اچ مہمان آئے بیٹھے آپ فرمایا ایندے کل زیادہ خوش کرن تھی نے فرمایا جلے گھر دے اندر پتر جم ہو آپ نے فرمایا ایندے کل زیادہ کرن خوش تھی فرمایا ہاں فرمایا کدن فرمایا جلے دھی جم ہو جنن بیٹی دی ولادت تھی پوے دھی دا جمنا تھی پوے انہوں کدا اپنے متھے تے وٹ نہ پوائے کدا اپنے متھے تے شکن نہ پوائے اور اپنا رنگ کدا خراب نہ کرا ہے کہ رب لم یزل دی ذات پاک نے سب بیٹی کیوں چلیتی ہے آقا دی ذات پاک نے فرمایا بیٹا دے سا میں دے سا بیٹی دے سا میں دے سا پر مصطفیٰ تسا اپنی زبان اقدس وچوں آکھو چا جے کو خدا پتر دے دے اے نعمت ہے جے کو خدا دھی دے دے اے رب دی رحمت آپ نے فرمایا تسا نعمت گنو والوی میرا شکر ادا کرو اور جدن تسا میری پاک بارگاہ وچوں بیٹی گنو نا ول متھے تے وٹ نہ پوائے ول خوش تھی وائے کاش کوئی متن اتنا کچھ آنکھ دے وے کہ آج رب لم یزل دی ذات پاک نے شادی دے بعد پہلی تھی اولاد وچوں رب دی ذات پاک نے دھی کیوں دیتی ہے دھیاں جم پوین پہلے پہلے کیا پتہ کیڑی حالت چوسی میں ان تاڑے کول پوچھنا چاہنا اگر پہلی اولاد دھی دے جمنا بہتر نہ ہوئے ہاں اللہ دی ذات پاک کنا میرے محمد کو اولاد جو پہلے دھی کہنا دے دے کیونکہ اللہ کریم دی ذات پاک نے توڑے میرے مصطفیٰ دی ذات پاک کو جڑی پہلی اولاد دیتی آئی وہ نبی سندہ پہلا پتر نہ جمع آئی وہ نبی سندھی پہلے دھی جمی آئی اگر دھی دا جمنا بہتر نہ آئی اللہ نبی سندھ دھی کیوں دیتی آئی مگر ول دھی علاقہ وچ اللہ دی ذات پاک نے سارے نبی کو عطا کی تھی جتنا دھی دی عزت ہی کہنا ہے جتنا بیٹی دی عزت ہی کہنا ہے قرآن دے فَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ اتھاں بیٹی دی ولادت تھئی جتھاں بیٹی دی عزت کہنا ہے دھی دی عزت کہنا ہے اتنا کچھ جنن کہیں گھر دے اندر خبر مل بنیا فلاں گھر دے اندر فلاں بن فلاں کو اللہ رب العزت دی ذات پاک نے بیٹی دی دولت نعمت رحمت نال مزین کیتے باپ تے چہرے دا رنگ تبدیل تھی اپنی بیٹیاں کو چاہ کے زندہ درگور کر لیندہ ہے حتیٰ کہ اپنی بیٹیاں کو چاہتے پہاڑوں تے سٹ کتے دائی چیرہ کھان دے آن بچھو پٹ پٹتے انہوں دے گوشت کو اڑویں جہن بیٹی دی عزت کہنا ہے اللہ رب العزت دی ذات پاک نے معاشرے دے اندر او دھی میرے محمد کو دیتی او جگر دا ٹکڑا آقا دی ذات پاک کو اللہ دی ذات پاک نے عطا کیتا جڑی راندی دنیا تک آقا دی ذات پاک نے دساری تا فرمایا اگر خدا خوش جیندے ہوتے سب تو زیادہ تھیندے نا اللہ دی ذات پاک کو ول مال نہیں دیندا جیندے تے خدا ڈاڈا خوش تھیندے والا اللہ کو دی چاہے آپ نے اللہ دی پاک برگاہ بیچار کی تا اللہ پتر منگا ہم دھی دیتی وے کہ کہیں آکھا ہے ماں کہیں آکھا ہے ماں تے جڑی محفل جڑے مقصد واسطے ہے او بھی ماں دے ایسال ثواب واسطے این وجہ واسطے میں این پاک بی بی دا ذکر پیا کرے نا پاک بی بی دے ذکر دی برکت نال اللہ انہاں دے درجات بلند کرے اللہ اکبر کیونکہ عورت دا معنی تھی دے چھپانا کیا معنی تھی دے سارے بولو
سرے کے جدن لکامنا تے ہمیشہ قیمتی چیز لکائی ویندی ہے ہمیشہ قیمتی چیز لکائی ویندی ہے ڈاتری پئیو میں نو کو لکیں دے کہیں نہیں وے تے سونے دا نکا جہاں کوکائی پیا ہوئے دا وہ کو لکاتے رکھ دے وے کنا کیتے وے غور بھئی وڈی ساری ڈاتری ہوندے وے کو کی ونی وے لکیں دے تے نکا جہاں سونا پیا ہوئے کو لکاتے کیوں رکھ دے وے آخری سے وہ مولویا تو سان شجا بعد چران دے وے تک کے بتائیں وقت کیڑی جادو تے کڑے وے سونا ہوندے قیمتی تے قیمتی چیز کو ہمیشہ لکاتے رکھیں دے تے چھپاتے رکھیں دے اللہ دی ذات پاک نے فرمایا میں رب دی ذات پاک تواڈے وچوں عورت کو پیدا کیتے میں تے تواڈے وچوں عورت دی تخلیق کیتی ہے بل ای کو بھی تساں عیا نہ کرا ہے ای کو تساں بغیر بوچھن دے نہ رکھا ہے اور ای تو پردہ لگا ہے اگر تساں ای کو رکھنا چاہندے وے جویں سونے کو چھپاتے رکھ دے وے بل ای کوئی لکا اللہ اکبر اللہ اکبر مگر توجہ کرو چاہو آپ نے اللہ دی پاک بارگاہ وچ عرض کیتا اللہ بیٹا منگا ہم بیٹی دیتی وے بیٹا کیوں نہیں وے دیتا تے بیٹی کیوں دیتی وے آپ نے فرمایا میں بیٹا دیواں ہاں مالک ہم بیٹی دیتی ہیں مالک ہاں بیٹا کیوں نہیں میں دیتا جیا فرمایا بیٹا دیواں ہاں نہ تھی ویا وڈا تیڑا آکھا نہ منے ہاں تو ولی میں کو آکھیاں اللہ سے یہاں میں منگا ہم تو تا جانی جان ہمیں تو تا جاندہ ہمیں تیرا تا ذاتی علم آئی مولا چلو میں منگ دی پیم تو اوہا شہدے میاں جڑے میرے واسطے فیدے مند ہویا نفع مند ہویا میرے واسطے بہتر ہویا اللہ دیات پاک نے فرمایا تائیں اے بعد چاکھنا ہی میں خدا اپنا قانونی بدلا چھوڑے میں رب دی ذات پاک تے کو دھی چا دیتی ہے مولا کیوں دیتی ہے فرمایا دھی تہوں دیتی ہے راہ دی دنیا تک ہر کہیں دے نا پترا نال زندہ تھی سن جے تیڑا نا قیامت تک دھی دے نال زندہ نہ کرانا محمد ربی نا اتنی پاکیزہ بی بی اور رب دی پاک بارگاہ وچ عرض بیٹے کردے مولا اگر اتنی پاک بی بی ہے ورنہ ساؤ تا صحیح نام کیا رکھا بچے نے نا کوشش کیتا کرو سونے رکھے کرو بیٹی جام پوے نا پاک بیبیاں دے نام نال رکھے کرو بیٹا جام پوے نا نبیاں تے ولیاں دے نام نال رکھے کرو نا کو نا نسبت نال رکھا کرو میں اتنا کچھ آکھاں چاہ جڑا اللہ سے اندہ گھر کعبہ بیت اللہ بڑا کھڑے نا ہوں دے وچ جتنے پتھر ہیں سارے نسبت ہیں اللہ خود نسبت کو پسند کریں دے وے اللہ فرمیدے نے میرا گھاری نسبت نال بنا کھڑے میں پسندین نسبت آلیاں کو کریں نا اللہ رب العزت ذات پاک نے جڑا اپنے گھر دے اندر پتھر لوائے نا حجر اسود یہ نسبت آلائے اللہ نے جڑا اپنے گھر دے اندر پتھر لوائے نا حضرت صالح علیہ السلام دی جڑی ڈاچی پتھری چو نکلی آئی اللہ دے گھر دے وچ لگا کھڑے اللہ دے پیارے نبی ہیں حضرت صالح علیہ السلام آپ جلے قوم دے اندر تبلیغ کی تھی نا تے قوم دے وچوں چند افراد ہیں انہاں کہ تساں اگر اللہ دے واقعی سچی نبی و سارا ایک مطالبہ پورا کرو تو تیرا کلمہ پڑھ دیں فرمایا کیا انہاں کہ ایک پتھر چانے پتھر چو ڈاچی نکلے ڈاچی گبھان ہو گئے اپنا وال انہاں کہ یہ کچھ کرو جا ڈاچی یا پتھر چو نکلے گبھان ہو گئے اسا تیرا کلمہ پڑھ دیں آپ نے فرمایا اے دساؤ اپنے عقل دا علاج کرو پتھر چو ڈاچیاں نکلیاں انہاں کہ کہہ نہیں نکل دیا آپ نے فرمایا دے وال وہاں کہ اگر نبی ہی وے نا دے آنکھیں جا رک دیا ہی نہیں اگر نبی ہی وے نا دے آنکھوں چا رک دیا ہی نہیں آپ نے فرمایا پتھر تے جانور او بے جان ہے اے جاندار ہے اندے جو کیویں تھی سکدے ہوں کہ تھی نہیں سکدا پر نبی دا کام ہی ہوندے جے کو عقل من نہیں نا نبی آ کے چا خدا کرے آپ نے فرمایا چاہو پتھر پتھر چاہون واسطے بھاج پہ جلے بھاجتے جوڑ پہنچے چند بندے کھڑے ہیں بندہ پوچھا کنے پہ بھاج دے وے انہاں کے نبی آئے ہوئے فرمایا نا کیا ہے فرمایا صالح علیہ السلام فرمایا کیوں میں دے پہ وے انہاں کے ایسا پتھر چاہونا دے پہ فرمایا کیا کرے سو انہاں کے آدن بھائی پتھر ہی چڑا چی میں کٹ جنسا
وہاں کے اگر پتھر ہی چڈاچی نکلے وہاں کے آج تک بھلا پتھر ہی چڈاچیاں نکلے وہاں کے کہیں نہیں نکلے وہاں کے صحیح دائیوں کو جا دے پتھر ہی چڈاچی نکل سی کہنا سا کلمہ پڑھ سوں گے کیا مطلب ہے اللہ سیدھے سامنے آپ دے سوں اللہ تیرا نبی میں کرے ہا چاہتا اسا تیرے نبی دا کلمہ پڑھوا چاہ سارے ہی تا پاگل کہیں نہیں کھڑے ہوندے ایک سیانا ہوندے ہونا ہے ایک بیلی کھڑا ہے وہاں کے حیاء کرو نبی وے وہاں کے کیا تھی سی وہاں کے پتھر پھٹ پوسی وچو ڈاچی نکل پوسی وہاں کے وہاں نہیں نکلتی وہاں کے کمال ہے آنکھیں نبی تے خدا نہ کرے مگر ہونا بچ کچھ بندے ایسے بھی کھڑے ہونا کہ چلو ایک بھی مطالبہ نہ کہ کیا فرمایا نبی کو آکو آنکھ نال نہ دیکھے مگر کیا کرے وہ کو نبی کو آکو کانڈ دے پیچھو پتھر رکھ دیں وال پھٹ دیں وال ڈاچی نکلے تے ڈاچی گبھڑ ہو ہونا کہ چاہو پتھر جلے پتھر چاہتے واپس پہنچنے تے بندے کھڑے ہونا کہ ان کیا آکھوں ہونا کہ نبی کو آکو آنکھ دے سامنے نہیں رکھنا کانڈ دے پیچھو رکھنا تے ہونا جو کچھ بندے بے ہی کھڑے ہیں انہاں کہ وہ کیا کہ وہاں کے منہ دے سامنے نہیں رکھنا ہوگا کہنا فرمایا آنکھ دے سامنے نہیں رکھنا ہوگا کہنا فرمایا کتنا رکھنا ہے فرمایا کانڈ دے وچوں انہاں کہ والاں وچوں کیڑا ہوندے وہاں کہ تو پوچھ وہاں کہ بندہ او چنگا ہوندے جڑا منہ سنجانے یا بندہ چنگا ہوندے جڑا کانڈ سنجانے دسو بھائی بندہ او چنگا ہوندے جڑا منہ سنجانے یا بندہ وہ چنگا دینا کنڈ سنجانے ہوں آگے بندہ وہ چنگا دینا کنڈ سنجانے آپ فرمایا کمالے ہوئے پتھر نبی دی کنڈ نہ سنجانے چلو چاہوں پتھر نبی کو پہنچ گیا حضرت صالح علیہ السلام کو چلے توڑ پہنچے انہاں کے سارا ایک مطالبہ ہے انہاں کہ کیا فرمایا تو سارا آنکھ نال دیکھنا نہیں تو کنڈ دے بچو رکھ دے آپ فرمایا کانڈ دے پیچھو رکھ دے ہونا کہ جی آپ فرمایا تساں منے دے بے کانڈ دے پیچھو رکھ دے ہونا کہ جی فرمایا رکھو ہونا کہ ڈاچی ہوئے دے گبھان ہوئے آپ فرمایا تساں رکھو نکلے ہی پتھر ہی چونا کہ جی آپ ہی میں کانڈ دے پیچھو پتھر رکھا تے نبی اللہ دی پاک بار گیا چار کی دا اللہ پتھر آیا پہ تے کانڈ دے پیچھو آیا پہ اللہ دی آتے پاک نے فرمایا میں نہ دی نہیں منے دا تو ڈسا تو آدھیں تو ڈسا تو آدھیں آپ نے رب دی پاک برگاہ وچ عرض کیتا اللہ میں تے چاہنا پتھر پھٹ وچوں جاندار اونٹنی پیدا نکلے جڑی گابن ہوے چلو یہ کچھ دیکھ تے کلمہ تے پڑھ گن سن جہنم تو بچ ویسن جنت حقدار تا بن ویسن یا نبی دی کان دے پیچھو پتھر رکھے نے پتھر پھٹ گئے وچوں ڈاچی نکلے ڈاچی گبھن تے رب دی ذات پاک فرمایا خبردار اے جڑے جانور ودا ہوئے نا سبحان اللہ اے جانور جرلے ودا ہوئے اے جانور جیندہ گھا چرے کوئی روکے نہ جیندے کھو تو پانی پیوے کوئی روکے نہ ان دی تعظیم کرے اللہ ڈاچی دی تعظیم کیوں کروں رب دی ذات پاک فرمایا کوئی ڈاچی غیر دیئے میں رب دا قرآن ناقت اللہ اے ڈاچی دے جیڑی پتھری چو نکلے وہ کو اللہ آکھے میں دیئے اللہ کیوں آکھے میں دیئے رب دی ذات پاک فرمائے نکلی جو کانڈ دے پچھو ہے کیا ای کو اجائنہ آکھے میں دیئے اچھا جیڑی نبی دے کانڈ دے پچھو رکھو پتھر تے وچو نکلے جانور نہ ہوئے اونٹنی اللہ آکھے میں دیئے قرآن دی پوری سورت ہے وَالشَّمْسِ وَضُحَاهَا وَالْقَمَرِ إِذَا تَلَاهَا وَالنَّهَارِ إِذَا جَلَّاهَا وَاللَّيْلِ إِذَا يَغْشَاهَا وَالسَّمَاءِ وَمَا بَنَاهَا وَالْأَرْضِ وَمَا طَحَاهَا وَنَفْسٍ وَمَا سَوَّاهَا فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا قَدْ أَفْلَحَ مَنْ زَكَّاهَا وَقَدْ خَابَ مَنْ دَسَّاهَا كَذَّبَتْ ثَمُودُ بِطَغْوَاهَا إِذِ انبَعَثَ أَشْقَاهَا فَقَالَ لَهُمْ حافظی میں زبان حلا میں بیٹھے جڑے نادرے بیٹھے نو ہوٹ پھرکا میں بیٹھے میں کو پتہ لگ مجھے تو کو قرآن نالی پیار ہے تو کو اللہ دے محبوبان دے ذکر نالی پیار ہے فقال لهم رسول اللہ ناک آئے آئے رب دی ذات پاک نے فرمایا خبردار ایکو کہیں بے نال نسبت کہیں وے این ڈاچی کو نسبت میں اچھا جانور جڑا نبی دی کانڈ دے پچھو آوے او کو نسبت رب نال ہوئے تے جڑا آمنہ دی لال
سبحان اللہ. چلو والی میں ہولے ہولے جو سبحان. اے پتھر اے جڑا حجر اسود ہے کوئی نسبت. اے پتھر اج بھی کانا کعبہ دے اندر موجود ہے. حجر اسود اے بھی اور حجر اسود جلے آیا یہ حجر اسود حجر ابیض ہے. ہن حجر اسود جلے آیا چٹا ہے ہن کالا ہے. ہاتھ لالا دے کالا تھی گئے, چڑھاوے چار دے کالا تھی گئے, اگربتیاں لالا دے کالا تھی گئے, گسا دے ہاتھ دی میل اڑے چڑھ گئی ہے. اے مصافہ کرو والی کو پتہ لگ میں دے, استلام کرو والی پتہ لگ میں دے, چمو چپ. مشکات شریف دی حدیث پاک سرکار دی آتے پاک فرماتے ہیں کل قیامت علی مارا اے اللہ سے اندے سامنے بیٹھا ہو سی, اندیاں دو اکھیوں سن, اندی زبان ہی ہو سی, اکھی نال دیکھ سی زبان نال بولے سی, اکھی نال سنجھڑے سی زبان نال گواہی. اچھا جیڑے پتھر کو ایک دفعہ ہاتھ لا آؤ او سنجان گندے. چلو جیڑے بندہ آکڑے میں تو پتھر کو ہاتھ لائے کہ میں کہ چلو پتھر کو ہاتھ نہیں ملا, جڑی ساوی لائٹ کھڑی آئی جلے ہوں لائٹ والے پاسے گیا میں ہاتھ این کتابی ہوا کہ جیا میں کہ این ہاتھ کر دے کیا کر جنے اللہ اکبر میں کہ کر دے وال کیا کیتا جنے چمہ میں کہ کو دن استعلام جڑا پتھر کو کرے استعلام او پتھر قیامت علی منا سنان گھندے جڑا سنی دادے دے قربچ بیٹھے محمد کو سلام کرے. چلو ایک میں بہت طرح کا چاہا ایک کل قیامت نہیں مرا آنکھ نال سنجھنے سی تے زبان نال سفارش کرے سی. اے جڑا سفارش لفظی وے اے عربی اچ بندے شفاعت تے جڑا لفظ شفاعت تے ایندہ مادہ شفا تے شفا اکثر زمینہ تے تھی نہ ہو دے. شفا اکثر زمینہ تے تھی نہ ہوں دے تے وڈے سیانے بیٹھے وے شفا زمینہ ہوتے اتھاں تھی دے وے. توڑے کو لون پوچھنا چاہنا جتھاں زمین وک دی پئی ہوئے شفا تھی وین دے ہیں غلط کو ماشاءاللہ. من استاد جی رہاں دے چپ کروا میں توڑے کو پوچھنا تو سارے ہوٹل دے مفتی بنے بیٹھے ہیں ہون بولو ہون بولو جیلے اسا نہ بیٹھے ہوں تو سا مفتی منصوب الال مفت ہوں دے ہون بولو شفا زمین ہوتے ہوں ویلے تھیں دے جیلے ویک ونجے وک دی پئی ہوئے شفا نہیں تھیں دا سرے کے چاہتے ہیں گھننا نالا گھن گھنے دیوان نالا دے دے وے چار بندے وچ شکا ہومن صورتہ ہومن او بندہ شفا کر سکتے ورنہ بے کہیں دی جرات کہیں نہیں. او چار بندے او چار شکا صورتہ کہیں جے دی وجہ تو شفا تھی سکتے ایک تام رقبہ مشترکہ ہوئے کھیوٹ دار ہوئے جیڑے پگو دا پانی لگے اون دا موگئی سانجا ہوئے. ترائے چوتھی صورت سکائی ہوئے بابے دا مامے دا چاچے دا بوا دا ماسی دا قریبی رشتہ داری ہوئے. اے چار صورتہ ہومن جیڑا بندہ رقبہ بیچے اے چار صورتہ چو ایک کی کہیں چو صورت پاتی وے دیئے بھری عدالت جوان کے دعویٰ دائر کر رہے وے اندھے تے دعویٰ دائر تھی سکتے اور او دعویٰ چلا سکتے اپنا حق واصل کر سکتے. اے شفا تھیندہ ہوئے لے ہے جلے گھننا نالا گھن گھنے دیوان نالا دے دے وے تا اے پتہ چل گیا شفا لفظ آئے شفاعت تو شفاعت کر لے تھی سی سفارش کر لے کرے سن شفا کر لے تھی سی جلے چیز گھننا نالا گھن گھنے دیوان نالا دے دے وے جنن جہنمی جہنم گھن گھن سن اللہ دے دے سن جنتی جنت گھن گھن سن اللہ سہی دے دے سن گھننا نالے گھن تے چلے بے سن جنت مل بے سی جہنم گھننا نالے گھن تے چلے بے سن جہنم مل بے سی جنتی جنت چلے بے سن جہنمی جہنم چلے بے سن ساڑھے نبی سہی اٹھ سن تے شفا کر دے سن.
جے پورے پنڈال چو ساڈا ڈاڈا جوان ہے تو وال جوانا دا حالت کیا ہو سی جے اگر ساڈا ڈاڈا این حالت چی بہدے نعرے مار سکدے اساں جوانی وے ہاتھ کھڑا کروں جا مودی مروے تھی مودی مروے سی سارے ہاتھ ہے جتنی طاقت ہے پر اے ہاتھ اگر موبائل کو ہٹ گیا تا ساری رات موبائل چلیں دے سویرے اما دی وہ دانے چھڑے پن چکی دے ہٹا جنے موٹر سائیکل کہنی وہ مرے تیری جوانی کی دے اگے چاچا نئی این کریں دائی ہون ساری رات سارا منٹ رہ گئے باقی 4 روزے دارو میری میں بنا نال نہیں بڑھن مسے ہونا ہے ہونے تاری جان چھوڑے نہیں تیری منو طرح پیچ دے دے بیاسے سارے وڈے سارے استاد سے بنا فرمینے جڑا بندہ زور دا سبحان اللہ کی اندہ مطلب ہے آدھنے مغرو لائے جو درمیانی سبحان اللہ کو بیٹھے اچھا ایک دفعہ والا آکا جا شوفا کیا شوفا کہہ لیتی دے بیچن اللہ گھنن اللہ جہنمیہ کو اللہ جہنم دے رسی جنتیہ کو اللہ جنت دے رسی نبی سے حسین شوفا کر دے ہائے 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 نبی سے حسین تے شوفا کر دے تے شوفا کون کرے سی بننا سانجا ہوئے کیا بننا رقبہ مشترکہ ہوئے موگا کھیوٹ دار تے بوا دا مامے دا چاچے دا گھاٹا گھاٹا سکائی نبی سہی جو اٹھے نا شفا جو کیتے نے کیڑی صورت دی بنا دے کیتے نے بننا سانجا ہے کھیوٹ دار ہیں رقبہ سانجا ہے بوا دا مامے دا چاچے دا ہے او پیدا کرنا لائے پیدا تھیوانا لائے او بنامنا لائے بنانا لائے او خالق مخلوق ہے او مالک مملوک ہے او رازق مرزوق جدنی تا مشترکائی کشا کہنی نبی کیڑی بنیاد تے اٹھن تے رب دی پاک برگئے صفحہ شکیتے ہیں آج میں تارے کر پوچھتا جدن کوئی نمازی نماز پڑھن واسطے آن دیتا ہوں دے کوئی پہلے محسن آزان دے دیتے محسن آزان اچھادا کرنے دے وارزقنا شفاعتہ یوم القیامہ اتھا محسن آدھا کرنے دے اللہ اسا تیری پاک بارگاہ ویچ عرض کرنے ہیں سادے محمد کو کل قیامت نمارا سادہ سفارشی بڑا چھوٹا بچہ تھی ونye فوت چھوٹی بچی تھی ونye فوت نابالغ لڑکا نابالغ لڑکی ان دے واسطے دعا کیا ہے اللہم اجعلہ لنا فاراتاں واجعلہ لنا اجراں وزخراں واجعلہ لنا ایو جڑا شافع لفظ ہے اے اللہ دی پاک بارگاہ چاہتی اللہ ساڈا چھوٹا بال آندا پہ تیرے کولوں ہی کو ساڈا سفارشی بنا ایو کل قیامت علی مارا ساری سفارش کرے بال ہوئے درخانہ دا سفارش کر سکدے بال ہوئے لوہارہ دا سفارش کر سکدے بال ہوئے جٹاں دا سفارش کر سکدے بال ہوئے جتیالہ دا سفارش کر سکدے بال ہوئے ارائیاں دا سفارش کر سکدے بال ہوئے امانہ دا سفارش کر سکدے بال ہوئے سیالہ دا سفارش کر سکدے تو آدھے بال دی اے دی پاورے اور کل قیامت علی مارا اللہ سہی دے سامنے تو آدھی سفارش کر سکدے جیڑے نبی دا کلمہ سفارش نہیں کر دیں ہوئے کعبہ پاک دے اندر نہ 3 پتھر کتنے ایک کو چمنا پوندے ایک دے کو جھکنا پوندے اگو 3 کھڑے انہاں کو کٹنا پوندے تے بندے 3 ہوندے بندے نے کس مہین 3 ہوندے ہیں
مرد عورت مخنث وال انسان دیا قسمت رہن مومن کافر منافق وال نفس دیا قسمت رہن امارہ لبامہ مطمئنہ وال دل دیا قسمت رہن قلب سلیم قلب منیب قلب آسم تے پتھر ینترائے بندے ینترائے انسان دیا قسمیں ینترائے دل دیا قسمیں ہیں ترائے چلو پتھر ترائے ایک کو چمنا پوندے ایک کو جھکنا پوندے اگو ترائے کھڑے ہونا کو اللہ کو کٹوینے ہی دیا کو جھکوینے ایک کو چموینے اللہ فرمائی تھائیں دا میرے رنگ ہیں اللہ فرمایا کیا رب پاک بینی آدھی طرف آواز ہے فرمایا کو جھن جڑے کٹی جان دے لائے ہیں جڑے کو جھن کٹی جان دے لائے گئے کو جھن جھکی جان دے لائے گئے کو جھن چم آؤ کعبے پاک چ رنگ دا بھرو اللہ کیا فرمایا او دے ونجو پتھر مارو اگر کہنا مرے سو توڑے آمن دا فیدہ توڑا رکو نو پورا گٹا اللہ اللہ آؤ وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى جھکو آؤ الحجر اسود یمین اللہ چمو اچھا جے کو چم دے پہ کون ہے پتھر جے کو جھک دے پہ کون ہے پتھر جے کٹے دے پہ کون ہے پتھر اچھا اے پتھر 9 کو مرندن 10 کو مرندن 11 کو مرندن ہاں ہاں پرچا اٹھ تھی کے بولو تو صحیح ملتان بورڈ دا پرچا اٹھ تھی وینے تھی دا کینسل ویندے تے اے پرچا اٹھ تھی وینے وال نمبر واد ویندے ڈا کڈن ایک دفعہ وال کڈن ڈا کو پتھر مرے نا وال ایک دفعہ بولو پتھر ڈا کو مرے نا میرے خیال دے تو جھتری جا سالے گے نہیں وے ودے بھولے وے اللہ کرے 11-12 لاکھ روپیہ تارے کل تھی وے کٹھا دے زمین دی لالچ نہ وے مدینے جلو نہیں میں کروں زمین دا ٹوٹا ویک دا بہتر یہ گھن گھنوں مدینے والی وے جیڑے پتر واسطے زمین دا ٹوٹا پہ گھنے پتے کولی کریں دے یہ کہیں پتے دعا دے بوکی جیڑے بیچ مگی گے بارو ضروری منگنی ہے تے اللہ دی مڈیے مک دیے ویچ منگو والی راج دے منگو بارو سادہ بزرگو اے عقیدہ ہے اسا بندے کو لکائے نہیں منگ دے اسا امیرہ کو لکائے نہیں منگ دے اسا نواب زادہ کو لکائے نہیں منگ دے پر دو کو لو منگ دے ای ہے راج تے منگ دے یا خدا کو لو یا آمنہ دے تے اللہ کو لو منگ دے بغیر دلیل تے منگ دے ہیں اللہ کو منگن دی کوئی دلیل اللہ کو منگن دی کوئی دلیل اے دے بوال سارے بولو اللہ کو منگن دی کوئی دلیل اگر کوئی آکے اللہ کو منگ دے وے دلیل دو وڈا ساتھ صحیح اللہ کو منگن دی کوئی دلیل ہے سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ تو آپ کو 2000 میں اچھا تو آپ کو کہیں نہیں ملتا بی بی موٹر سائیکل آساں چلے نے 2000 کو ملتا وہی کو دا سمجھاؤ بھائی مردہ کو اچھا او کو ٹھیک دینے بہن وہ دن مرد دی چابی ہے ایندے کو لو ایندی وہ آگے میں کو بدا رہے تھا گھن جول کے کیس واسطے نے ایدہ دی پہ شاپنگ دا کرا ہوں آگے پیٹرول کہنی ہوں آگے میں پوینے گھن ہوں آگے تیرے کل کروں آگے 2000 گھنی میں خدا دی
قسم ہے تساں دیہاتاں بیٹھے ہوئے اساں دال پروگرام پڑھ دے جو گیو سے ترائے دوترائے ضلع کراس کر دے جیڑے ضلع چ ٹپ دے ہیں شہر چ ٹپ دے ہیں شہر وچ بینک دے باہروں دھیاں بھینی دی لائن لگی بیٹھی ہے رات کو چوہر بندے جوان مچھ ڈنڈے موٹر سائیکل دا پارا کھڑے دین دن ساڈیاں عزتاں لائن وچ لگیاں کھڑیاں اے نوبتی آمنی آئی ایک دیوارا دا چاچا میں گڈی روک دے بندیاں کو پوچھے وہ میں کوئی سڑک دے کہیں لائنے وہاں کہ مولویا تساں کتھائیں گے میں کہ راندھے دا سائیں تھائیاں یہ جڑی لائن پڑھائی بیٹھی ایک کڑا رات دا احتجاج ہے وہاں کے پیسے بھی نہیں ہے میں پہلے 14,000 سا کو خراب کیتے اور 2000 تو چکر ہی رہے تھا کہنا توڑا دا ہوئے ہونڈا ہے توڑا دا ہوئے موٹر سائیکل ہے بٹا ہاں جڑا بغیر کیک دے چل دے بغیر بریک دے چل دے حجر اسود چٹا ہے اور کالا ہے کس واسطے کالا ہے یہ سنیان گندے جلے بندہ ہاتھ ہی کریں دے گناہ چوس گندے اگلا لفظ لیندہ پیا الحجر اسود یمین اللہ حجر اسود اللہ سیندہ سجا ہاتھ ہے جلے بندہ ای استعلام کریں دے میں سمجھے اللہ دے ہاتھ تے ہاتھ لیتے ہیں جلے چم دے اللہ دے ہاتھ تے ہاتھ لیں دے جلے ہاتھ مائنتے لیں دے اللہ دے ہاتھ تے ہاتھ لیں دے آج میں ایک توڑے کو پوچھنا چاہنا ہاتھ تے ہاتھ کیوں لیں دے وے بولو چاچا صدیق میں تیرے نال سائیکل دا وعدہ کرنا بھائی میں تیرے کو سائیکل گھندا تو سا آنکھو میں دینا آنکھو میں دینا ہاتھ تے ہاتھ دے ان دا مطلب کیا ہو سی گال پکی تھی گئی مرو میرے نال وعدہ کیتے ہوئے میرے ہاتھ تھے ہاتھ لیتے ہوئے آج یا کچھ تخیال ہاتھ شہراسی کہیں کو پچائی حافظ رسات صحیح حج پڑھا کچھ نہ لگے سب کچھ گھر بیٹھے مل بنی فرما دسانا انہوں نے جی فرما دل بدستے آور کے حج اکبرس از حضور کعبہ یک دل بہترس کعبہ تعمیر خلیل اطہرس دل گزر گاہ جلیل اکبرس اگر تو چاہنے تے کو گھر بیٹھے حج اکبر دا ثواب ملے دل دی خواہش تے کنٹرول رکھ جا بیٹھا گھر رچرا سے حج اکبر دا ثواب ہی تائیں ابے دے چہرے کوئی ڈیٹھا کرو ابے دی خدمتی کیتی کرو چہرہ ہی ڈیٹھا کرو رات کوئی میں آڈے دیں گیا بیا سویر کو جلے گیا رات کو والو کوئی پھال فروٹ کیتی آیا ذریعہ میں ٹھٹے پانی پسا رکھے میں ابے دے پیری گھٹے بیٹے میں پھل فروٹ ڈاٹھم تک کھوایا جا تے بابے دے چہرے کو تکا بیٹا فروٹ کھوایا بیٹا پیر گھٹے بیٹے عبادت دا ثوابی ملدا راسی رب دی رحمتی ہلدی راسی ادے جیڑا کچھ بابے کو منوے سو رب تقدیر دا فیصلہ ہی بدلیں دا تے تارے پول دیے مشہور پکوڑے یا میں ترائے دفعہ لنگا کھا گیا مت نہ کھائے بھائی جنوں لنگ دے ہیں چیز مشہور ہوئے چکھ دے ہیں آدھے ہیں جوانا دے ہاتھ لگے پہ میری چکھی بنی ایک دی میرا بوک ڈاڑھی لگی ودی آئی دے وال میں ڈو لنگا میں بیلیاں کو آکے میں کہ اگا چوکھا دور پروگرام ہوا کہ اگا ہیں میں کہ بوک ڈاڑھی لگے ہوا کہ تو دے پکوڑے مشہور ہیں میں کہ چکھاؤ دے تائی گڈی اچ بہری ہے میں بیلی کو آکے میں کہ پکوڑے ہوا کہ ڈاڑھا میں کہ تپا دے ہوا کہ تپے ہیں مولویا میں چوپ کر دے کھائی گیا میں کہ کڑھا میں کو سڑے سو انشاءاللہ میں تورے قصیدے اٹھائیں گا سا جائیں آکھائی بیٹھا تھا پیچھا ہے ہی وے میری آنکھیں خدا کرے میں تو کو سنیا پر ایک کرائے وہ دیوا ہے بے سانا لے
چیز جتنا نیتی کرو خالص نیتی کرو دکھا دے نیتی کرو اگر ملاوٹ کی کرو ڈسا دے کرو ملاوٹ ہے اصالے ان دے پیسے بین ان دے پیسے بین کمت حرام نہ کیتی کرو خدا دی قسم ہے اساں اپنی کمت حرام کیتے ساڈی اولاد آکھاں نہیں منینیاں جٹن دا پیٹ وچ لقمہ حرام دا ہے اولاد آکھاں مننا چھوڑ دیتے رب عبادت قبول کرنی چھوڑ دیتی ہے رب کی ذات پاک فرمایا میری پاک بارگاہ دعا تے عبادت قبول کراونا چاہنے پیٹ وچ حلال دا لقمہ تو چ رکھ سر سجدہ بعد وچ عبادت ہی قبول ہے دعا ہی قبول کوشش کرے سو دا سارے بولو کوشش کرے سو دا کوشش کیتا کرو جے اگر چیز جیڑی چیز پئی ہوے سیدھی رسا دے دیتی کرو تاکہ اللہ دی پاک بارگاہ چ کل قیامت نہیں منا اساں ٹیونے دار نہ تھی کھڑو ایک پرسو ترسو والو سی پہ کے دا سارے علاقے دے نال والو چڑھا ودا والو سروس ایریا ہے والو ڈہنگیاں چاہ پیون دے بیلی بیٹھا ہی ہوٹل والا میں وال ودا دا میں بندے دا ہے اسا جٹ مٹ والے میں کیاں دے وال ہوٹل والا بے کو آدا پہ ودے مولوی گری ٹھئی وہاں کہ ہاں وہاں کی کچھ چاہ جوڑ دے پلا میں وہاں کہ کیویں وہاں کہ جنہ پلا والے قصیدے گا سی نکے نکے گاجراں تلو دے اتوں وڈیاں وڈیاں گاجراں دکھاون دیاں بیاں تے کھاون دیاں بیاں حضرت بایزید بستامی تاجران عالمان مفتیان قاضیان پرہیزگاران ولی کاملان آپ کو بندے آگے ہوں کہ دعا منگو چاہ اللہ سی باران رحمت نزول کرے آپ فرمائے میرے کو نہ ہو پیر سید میران کو بنو وہاں کے سارے واسطے تو نے کہ آپ فرمائے پیر سید اللہ بخش کو بنو نہ کہ تو نے کہ آپ فرمائے خواجہ خدا بخش کو بنو کہ تو نے کہ آپ فرمائے قبلہ عالم کو بنو وہاں کے ایسا تیرے کو دعا منگو سو آپ ہی میں گھر گئے پہ واپس جو ہے مٹھ گھٹی ودیان ہی میں جو سارے بندے کو کھڑا کر دے آپ ریت دے ٹبے دے مٹھ جو کھولی تے اللہ دی پاک بار گیا چار کی دا اللہ مٹھ دے اندر اون عورت دے جسم نہ لگا ہویا کپڑے دا دھاگا ہے جے دے جسم کو آج تک کہیں غیر کہنا دیٹھا ہے او بابا بایزید بستامی آپ تاجران تے تجارت کرن واسطے کئی بندے دسا آپ نے فرمایا بستام وچ رن دے ہمدان ملک دے اندر جنس سستی ہے ونجو تو جنس گھنڈاؤ آپ نے فرمایا چوکا پاندے وہاں کے 300 میل 150 میل بنن دا 150 میل واپس آمن دا 150 میل یہ جنس گھنڈا ہے 150 میل واپس آئے 300 میل دا فاصلہ کر دے جلے گھر پہنچے آپ نے اپنے خلیفے کو فرمایا آپ نے فرمایا اوے وپاری دا ڈھم دے سونے ہوندے اے دکھیں دے کو جن دے تہاڈی توجہ ہے کھیں دے کو جن دے دے کو جن ایویں کر گل تو پلٹ تے جنس دیکھوں کہ نہیں ملاوٹ تا نہیں او جلے خلیفے گٹو پلٹا جنس دا ڈھم دی سونی آئی دانے دا ڈھم دے سونے ہن پر وچ دو قبیلیاں نکلیا آپ نے خلیفے کو پوچھا آپ نے فرمایا قبیلیاں ایڈا ہوندیاں اڈا ہوندیاں وہاں کے اڈا ہوندیاں آپ فرمایا گھنن کیا گیا سے وہاں کے جنس آپ فرمایا رلے کیا ہیں وہاں کے قبیلیاں آپ فرمایا پکے ڈو نہیں چھوڑ سبحان اللہ سبحان اللہ پکڑ دے نہیں چھوڑا وہاں کے وہ سونا کئی سزا ہے وہاں کے گھنن گیا سے جنس آ گئی ہیں قبیلیاں کل قیامت نہیں منا اللہ پوچھ گیا جواب کیا دے سوں وہاں کے وہ سونا 150 میل بنن دا 150 میل آمن دا اگے 300 میل پند کر آیا ہے آپ فرمایا ہونی بن بل واپس آ 300 میل والی پند کرے سے وہاں کے وہ سونا ایک یہ گال کتاباں چ لکھی وے سی احمد رضا اے پول شہیدہ دی چونڈے کھڑتے تقریر کرے دا کڑا سی میرا نا گھن سی آج سی کیڑا بندہ پہ اترا ہائی جیڑا 300 میل پند کر دے قبیلہ رو چھوڑن گیا آپ نے فرمایا آج جالا پند سوکھا ہے قیامت اللہ پند سبحان اللہ سبحان اللہ وَإِنِّي سَمَّيْتُهَا مَرْيَمَ وَإِنِّي أُعِيذُهَا بِكَ وَذُرِّيَّتَهَا مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ فَتَقَبَّلَهَا رَبُّهَا بِقَبُولٍ حَسَنٍ وَأَنبَتَهَا نَبَاتًا حَسَنًا وَأَنبَتَهَا حَسَنًا وَكَفَّلَهَا زَكَرِيَّا كُلَّمَا دَخَلَ عَلَيْهَا زَكَرِيَّا وَجَدَ عِندَهَا قَالَتْ يَا مَرْيَمُ أَنَّىٰ لَكِ هَٰذَا قالت هو من عند الله
بوڑھے آندے کہیں ڈوڑا پڑھا سبحان اللہ آندا قرآن ہے چلو قرآن سنو تو بیٹھے آپ نے فرمایا اللہ سے چلو آ تک یہ تیری پاک بارگاہ چ عرض کیتا ہم چلے میں کو تو دے سے نہ تے میں تیری پاک بارگاہ دے اندر دے سا جب پوترو وے دیواں چاہ تھی ہے اللہ دی اتے پاک نے فرمایا تھی ہے انہاں کے جیا فرمایا میں کر تیرے خاندان دے 600 بندے علماء ہیں وقت دے اعلی منصب تے فائز ہیں انہاں دے نام دا کونا لکھتا جے نام دا کونا نکلے اپنی دھی اون دے سپورٹ کرتا جڑے 600 علماء دے نام لکھے جڑے آپ دے سکے ہیں جڑے دھی دا نام دا کونا پاتا گیا جڑے کونا چاہتا گیا قرآن دادی کیتی گئی قرآن نکلا حضرت سیدنا زکریہ نبی دا حضرت سیدنا زکریہ علیہ السلام آپ مسجد اقصی دے امام ہیں اے بی بی گھنجے اپنی دھی کو آ گئی آپ نے فرمائی دی کفالت تساں کرو چا آپ نے فرمایا وکفلہ زکریہ کفالت میں کرنی انہاں کے جیا آپ نے فرمایا والی ایویں کرو یہ جڑا سامنے کمرہ کھڑے نہ ہی کمرے بلحال کر بی بی انہاں کے جی آپ فرمایا جڑے بندے آویں کمرے چلی گئے جڑے بندے چلے ویں مسجد دی صفائی کیتی گئی یہ سارا معاملہ تھی دریا پتہ چل گیا بیبیاں اندر بیٹھیاں ہوئے سونیاں خیال کیتا کرو پتہ کیتا کرو کہ پردے میں نظام کیتا کرو یہ میز کس دیے کس دیے اب بولو تو بیٹھے یہ لکڑ تے کپڑا ہے اگے سارے بابے گھر بیٹھے ہوئے نا سیرو تے پٹکا بارو پٹکا ڈوک سو کے بننا پٹکا چٹکا نہ ہون بندے دے سیر تے پٹکا ہے نہ کوئی اتو ننگی دے اسائیں اتو ننگے کوئی کہیں کو مینہ دے من جوگا بابا آرتغول بیٹا دے پوتری جوتری نال بیٹا کیا بیٹھے دے دے اسلامی ڈرامہ ہے ہاں دعائے کنوت پک پہ نہ کنو ساڑھے چھوڑاں چاچا 400 کستا ڈٹھن ارتغول مشین دیا پر آندہ انہاں پوچھ جنازی دی دعائی کوئی اسلامی ڈرامے چکو اسلام دا سکھو 1400 سال پہلے ہی نہ کوئی اسلام نظر نہیں آیا قرآن گھر پہ اسلام نظر نہیں آیا ڈرامہ جو آئے انہاں کے اسلام مک گئے ہیں مسلمانوں مک گئے ہیں ڈرامے آئے ساکو لوگا ڈرامے چلا قرآن خاص کی دینے ساکو پتہ ہی نہیں مسیحتہ خاص کی دینے ساکو پتہ ہی نہیں لگا نبی دی شریعت سارے کو دور وے دی تھی دیئے ہوٹل تے بنجو بندے نہیں ماندے بازارج بنجو رنہ نہیں مانیا مسیح تے جاؤ بندے کہیں وہی وے کی دے سب تو وڈی گندی جائے بازار تے سب تو چنگی جائے مسیت نہ تو ساں بازاریں چلب دے وے نہ مسیتیں چلب دے وے ہیوے کی دے چھتری چاہاں دا چیمپئن آج جڑے علاقے چاچا بدا رہی ہیں اتھا بیٹھ 200 موٹر سائیکل اڈے دے کھڑائی وہ میں پوچھے وہ موٹر سائیکل کی اڈے دے میں کہ سواریاں چاہنے میں کہ واہ قسمت اس تا ساڑھیا ہے نا کوئی دا بھمہ کی دے بھمہ نہیں دا بھمہ گھر بیٹھ پائے جڑی گھر والی ہے نا گھر والی میں آیت یہ پڑھی کھڑا ایک قرآن 3 لفظ نال یاد کریں زوجہ امرا صاحبہ ویاد مسکن انت وزوج وضرب اللہ مثلا للذین آمنوا امرأة فرعون یوم یفر المرء من اخیہ و امیہ و ابیہ و صاحبہ ہی و
वसाहिबतिही साहिबा ज़ौजा इमरा, इमरा के को आदम, ज़ौजा के को आदम, साहिबा के को आदम। त्रिहां दा माना हिको थींदो आहे, ज़ाल ज़ाल ज़ाल, घराली घराली घराली। अगर त्रीहे लफ्ज़ घर आली वास्ते इस्तेमाल थियनि, ज़ौजा क्यों है, इमरा क्यों है, साहिबा क्यों है? ज़ौजा ऊ को आदम जड़ा अल्लाह दी आखा मने पैदा आखा मने, अल्लाह कोई मने पै कोई मने, जिमें खुदा आखे उमें करे, जिमें मुस्तफा आखे उमें आखे, जिमें अपना पै आखे उमें करे। ते इमरा के को आदन, इमरा आदन उनको औरत को जिन नाल निकाह थी वने, निकाह ता थी वने पर आखा न मने। ते अल्लाह दा कुरान आदे वायदारा बल्लाहु मसल्लल लिल्लज़ीना आमनु मरात फिरऔन इज़ क़ालत रब्बि इब्न ली इंदका बैतन फिल जन्नह वनज्जनी मिन फिरऔन व अमली वनज्जनी मिनल कौमि ज़ालिमीन। अल्लाह फरमाए जड़ी फिरऔन दी घर वाली आई मैं रब दा आमनु आमनु ईमान अली आवे। अल्लाह हाई कौन? फरमा इमरा हावे घर वाली। अल्लाह कह दी? फरमा फिरऔन फिरऔन दी घर वाली अल्लाह दे ईमान अली आई। वसीते सुभान अल्लाह इवें नीवे मने दा कुरान चा दे खोल दे तो को दसावा आमनु ईमान अली आई, इमरा घर वाली, फिरौन दी घर वाली ईमान अली आई। इमरा अरबी ज़बान च ऊ को आदन जेड़े निकाह मर्द नाल थी वने मगर मर्द आखा न मने। ते नबी फरमाने जेड़ी औरत मर्द आखा न मने वो गुस्ताख है, ते जेड़ी गुस्ताख है वो जहन्नम दी हकदार है। ते अल्लाह कुरान च दे पैदा आखा नहीं मने दी हाई ईमान अली। असा जो आके असा मैंने कलंदर तू इथाई भाई हूं आके न तू इथाई खड़ बस से खाने वाल दी ड्राइवर उडू लुड़बे दा कंडक्टर राजराम दा जियारत अले पता नहीं किदो दिन वो मरो कोई मुंह सिर दहे कोवे उस्तादा को पुछाए उस्तादा को सक्के मामे दी थी मामे दे पुत्र नाल बगैर निकाह दे आज उम्रे वास्ते नहीं मान सकती कलंदर की में मान सकती बाल सारे छुआर उडू जले कलंदर यू थी ध्यान है नीले धागे पीले धागे रत्ते धागे चिट्टे धागे सारे धागे कोई क्या है जरे कलंदर दी निशान और हिंदे ते एक लफ्ज बोला जा पहले हन यहूदनी औरतां ओ हाथे पेनियां धागा उन्हां दे हाथे च धागा पावना उन्हां दे ईमान दा जुज़ है उन्हां दा दीन मजहब इजाजत देंदे हाथे धागा पावें पर ओ आदन ओ औरतां धागा पावें जेड़ी हामला होवें ए हुण सारे छुआर पाती वदे सब कुछ शरीयत आ दिए चैन वाली घड़ी ना पाओ नमाज असा घड़ी नहीं पा सकते और सारिया खबरां मेरे को सुन सो ख्याल कराए सूद ही ना खवाए सूद तू कहीं रोके शराब तू कहीं रोके हराम तू कहीं रोके जुए तू कहीं रोके यतीमा दे माल तू कहीं रोके तबीयत थी गई खराब चाचे डॉक्टर को चले गए चाचे डॉक्टर को आके दे तबीयत डाडी खराब है वहां के थोक दे तेरा टेस्ट करा खून दे तेरा टेस्ट करा ब्लड दे तेरा टेस्ट करा यूरिन दे तेरा टेस्ट करा सैंपल दे तेरा सारे टेस्ट के बाद चाचे रिपोर्ट लिखते 3 घंटे बाद जीते जा मक्खन ना पिया खावे खीर ना पिया पावे इवें करे गोश्त ना पिया खावे चावल ना पिया खावे वो चाचा चावल हलाल है मक्खन हलाल है खीर हलाल है गोश्त हलाल है वहां ना पिया खावे वो क्यों ना खाऊं वहां के जो खादम मरवे थे आगे वाल थे वदन बंद जे मक्खन खादम मरवे थे वाल थी वदन बंद मरवे थे मक्खन हलाल है हलाल तो डॉक्टर रोके आखा मन में देवे
جڑے کہنے میں بیٹھے بولیں دا یا رڑکی ودے یا صلاح کی تھی ودے ڈاکٹر حلال ترو کے آکھا من میں دے اللہ کتھو دے بندے ہیں اجاد میں جانوراں جو بیماری کیوں آ گئی رب بارش کیوں نہیں پیا دیندا اللہ فرمائے تائے زمین دا اشور نتے جے میں رب زمین دے پانی وساں تائے مال دی زکات نتے جے تیرے مال کو بیماری تو محفوظ کر کتھو دے بی بی کمرے تھی بے نبی چلے گئے واپس جو 8 دیوارہ بعد آمین ڈٹھو نے اوہ نہ پانی دے گیا نہ کھاون دی کشا دے گیا کمرے بلہا دے چلا گیا کمرہ جو کھولن بی بی جی دی دسترخوان لگا پہ پھل فروٹ آئے پہ دسترخوان پھل فروٹ تے پھل فروٹ ہی تازے ایک ہوندے تازہ بھی ہوندے کمانا جڑا تازہ ہونے نے مطلب ہے تازہ ہے تے جڑا کمانا ہے ایک سرے کے کیا دے پروتھا سارے کچھ بندے ہیں جڑے پروتھا جڑا تازہ پیوے نہیں میں سمجھائیں کئی نال لگا ہوئے جڑا پروتھا ہے نا مطلب ہے کئی نال پٹی گئے اور ہی دے ہوتے قرآن دی ایک آیت پڑھا جب میں اپنی طرف گال کہہ نہیں کرنا یوم تبیض وجوہ وتسود وجوہ فاما الذین ابیض چلو بھائی آیت پڑھنا چاہیے یوم یقول المنافقون والمنافقات للذین نقتبس من قیل ارجعوا فالتمسوا فضرب بینہم بسور لہ قیامت علی مانا منافق مارتے منافق عورتاں آمنن نقتبس من نورکم ایمان علیہ کو آکسن منافق ایمان علیہ کو آکسن منافق ایمان علیہ کو آکسن آمنو ایمان علیہ ان زور زری ساکو تا دیکھو چاہ وہ اکسن کیوں وہ اکسن نقتبس من نورکم جی میں توڑے چہرے چمک دے پین توڑے دیکھنا سارے چہرے اللہ سے فرمائے نے کیا مطلب ہمارا کچھ بندے ہوتے ہیں جنہاں دے منہ پر اٹھے ہوتے وَوُجُوهٌ يَوْمَئِذٍ مُسْفِرَةٌ ضَاحِكَةٌ مُسْتَبْشِرَةٌ کچھ چہرے ہوتے ہیں جو چمک دے ہوتے ہیں کھلے ہوتے ہیں کھلے ہوتے ہیں تازے ہوتے ہیں بعد بوٹی چو پٹیج بنجن وال کمانیاں تھی ویندے آلو واحد ویجیٹیبلز ہے آلو پٹاٹو ایک کمانا اچھا آلو او سبزی وے ایدی کہیں نہ لڑائی کہیں نہیں وے اللہ دی اچھا ایک پکوڑے چرا لاؤ والی رال میں دے سموسے گھتو چاہ والی رال میں دے نانے چرا لاؤ چاہ والی رال میں دے بڑے گوشت رلے لاؤ چاہ والی رال میں دے سکے گوشت رلے لاؤ چاہ والی رال میں دے بڑے لے لے گوشت رلے لاؤ چاہ والی رال میں دے ٹیڈیاں لے نارا لاؤ چاہ والی رال میں دے مولیاں نارا لاؤ چاہ والی رال میں دے گاجر نارا لاؤ چاہ والی رال میں مٹر نارا لاؤ چاہ والی رال میں دے آلو واحد سبزی وے دی شو دے کہیں نہ لڑائی کہیں نہیں سادے کچھ بندے ہیں نا وہ آلو نہ بڑھاوا ایک دے تھی تے مر رو بی بی نہ کہ جی فرمائے کی دعا ہے فرمائے ہوا من عند اللہ اے میں کو اللہ دیتے
آپ فرمایا یہ سب کچھ اللہ عطا کیتے ہیں؟ وہ کہ جی ہاں۔ فرمایا ایڈا بھی نہیں آزے بند کمرے اتنا کچھ تازے پھل فروٹاں دا انتظام رب دی پاک برکت چڑھ کے اللہ دیاں سارا کچھ اللہ دی تے پاک میں نہیں تے میں اللہ سیاں کمال ہے اتنا کچھ تے چریتے تازے چریتے اللہ فرماتے کو کھاون واسطے دے فرمایا میں کو کھاون واسطے کیوں دے فرمایا تیری عمر کتنی ہے فرمایا 12 سال فرمایا گھر دی عمر کتنی ہے فرمایا 1100 سال آپ نے فرمایا میری ہے 1200 سال میری گھر دی عمر 1100 سال آپ نے فرمایا تیری اولاد ہے انہاں کا کہنا آپ نے فرمایا کیوں کہنی فرمایا اللہ دی بڈھے دی گئے بھلا ہی موسم وچ بھی اولاد آندی ہے اللہ فرمایا اے دسا جڑے پھل آئے پر انہاں دی بھلا موسم ہے جڑے پھل ہے پر بھلا انہاں دی موسم ہے جڑے کہیں نہیں فرمایا جے پھلاں دی موسم کہیں نہیں جے دے سکدا نا میں کوئی پتہ ہے ایڈے عمر کہیں نہیں اولاد دی اگر منگو چدا ہی دے آپ نے فرمایا ول میں تیری پاک بارگاہ کیا کرا ہن توجہ اللہ دی تے پاک فرمایا ہنالک دعا زکریا رب قال رب هب لي من لدنك ذرية طيبة انك سميع الدعاء اللہ دی تے پاک نے فرمایا سونا نبی انہاں کے جی فرمایا ہنالک دعا زکریا ہی جاد تے کھڑ دے مانگ دعا آج جی اگر اساں پیر سائیاں دے قرب چڑھتے دعا کھڑے منگدے ہیں ساڈا اپنا طریقہ کہیں نہیں اخباراں چوں کہیں نہیں پڑھی ودے ناول چوں کہیں نہیں پڑھی ودے ڈائجسٹ چوں کہیں نہیں پڑھی ودے میگزین چوں کہیں نہیں پڑھی ودے ساکو عرب والا کہیں نہیں آکھا ساکو ہندوستان والا کہیں نہیں آکھا ولیاں دے قدماں وچ کھڑتے دعا منگنا ساکو اللہ ہی آکھے محمد دل چاندے بولوں کھڑے استاد صاحب را ٹائم دیتا 7:30 تک ایڈے تھی گئے 7:30 تک میں ول عرض کیتا میں ول جلے کاکے گیا نو والے ٹائم لکھا پیا اڈو پر ہودا ول میں عرض کیتا ہم اڈو کیا نہ ہے بشکان والا ول میں عرض کیتا میں کہ بھائی ٹائم اڈے لکھا پہ وہاں کہ عشاء دی نماز پڑھ دے فوراً کام شروع ول تساں جی میں لائٹ اڈو اتو گھندے وے نا ساڈے مولویاں کو تساں اتو پکڑیں دے بیٹھے ہاں تارے کول پوچھنا دا ہے کوئی کہنا ول استاد رن کو آکھے نے بے فون کرو چا آندا پہ او سندا سونے سے او آنے میں کی گھن گھندے ول استاد سے فرمایا 11 بجے آویں میں کہ ول ٹھیک ہے 11 بجے آساں ول چلو شکر دے الحمدللہ تواڈے پاسے 11 11:30 10:30 بجے وجدی نہیں تواڈے پاسے 11 11:30 بجے وجدی ہے تے ساڈے پاسے جڑی 12 تھیندی ہے او 12:30 بجے تھیندی ہے کیونکہ اساں ذری این بیٹھے ہیں تساں ذری این بیٹھے ہوئے ادھے گھنٹے دا فرق ہے اللہ دا نام منع کرو ٹائم دیتا کرو دا ٹائم دے پابند ہے کرو تے تواڈی خدمت چارج ہے جلے پانی دا وار آوے اون ویلے ادھا گھنٹہ ساکو مولویاں کو دیوا پاک پانی دا مانا کہنا نہیں تیری مزار ٹکے دے بنے سوں پر تو ادھا گھنٹہ ساکو دیتی وان جے تواڈا ٹائم پانی والا پیارا ہے نا ساڈا ہی تقریر والا ٹائم پیارا ہے ساری بیمار ودے رہنے ہیں میں ہی وجہ واسطے کوشش کرنا جلدی جلدی سرخرو تاؤں تھی وے نا کہ بیمار دینا 5-5-6 پروگرام پڑھنے پوندے ول رات کو نیندر پوری نہیں تھیندی سویرے نماز پڑھاونی پوندی ہے اگر مسجد وچ نہ ونجو ول دانے نہیں ملدے ساکو مولویاں کو ول ڈردے ڈاڈھے ہیں تے ول جمعے والی مرا مسجد دی صفائی آپ کو کرنی پوندی ہے صفائیاں آپ کرنیاں پوندیاں چھنڈکڑیاں آپ پوندیاں ٹوٹیاں دی صفائیاں آپ کرنیاں پوندیاں تساں ول چھنڈک پھوک دے ٹائم دے تشریف کے نہ دے بس ول تواڈیاں بس او کام ہے بھئی اے صاف سیدھی کہیں نہیں تھئی پئی تے اندھے لو لئی وے سیدھی چا کرو اے بھنگی کھڑا ہے یا امام کھڑا ہے جمعے والی مرا دری آپ آیا پیا مسجد وچ دری دریاں چھنڈ کے جال اللہ ہے چا دری ٹوٹیاں صاف کیتیاں چا استاوے صاف کیتے چا اگر ڈی کو نک نظر آندے رات دے اندھیرے چ ون کے لیٹرینا صاف چا کیتیاں ثواب تھی سی امام امام ہوں دے خادم خادم ہوں دے امام کو امام بناتے رکھو تورا خادم نہیں وہ تورا امام ہے اور امامت دو قسم ہیں ایک امامت صغرا ہے ایک امامت کبرا اے جڑا چاچا شباز شریف جڑی سیٹ تے بیٹھے اے امامت صغرا تے بیٹھے جڑا این وقت مسجد دا امام مصلی تے کھڑے امامت کبرا تے کھڑے اللہ دی قسم اج علاقے چاچا شباز شریف آونے امام دے پچھو کھڑسی امام اگو کھڑسی اون دے کول پوچھو چا اے دا بڑا بندہ تیرے نال 20-25 ہیلی کاپٹر ودن تو پچھو کیوں کھڑے آسی بھاویں میں جیڑا بڑا میں چھوٹا ہاں امام بڑا ہے پتہ چل گیا مسجد دا امام بڑا ہوندے وے اے مصلی وڈا شانی وڈی منصبی وڈا عہدائی وڈا تے عزتی تے اے امام کو چاہیدا ہے گڈی وڈی اے موٹر سائیکل چھوٹا ہے سی ڈی میڈی ہونا چائنا میں نالے ختم کرو اے 1 to 5 ہونا ہومن ہن ای کو وڈی ٹوٹی گھندو امام صاحب جو ٹوٹی بارو گڈی مسجد جا دے کھڑا وے مقتدیاں کو پتہ لگ ونے ساڈے امام دی گڈی آئی
برداشت تھی تو آدیا میران ویکی آلٹو آئی اسا خوش ہیں تو آدی جی آلائی ویک گئی 1/6 آلی آئی اسا خوش ہیں تو آدی چھات کھلن آلی آ گئی اسا مال خوش ہیں تو آدی ہٹی ایک تھائی وائی کروڑ وائی بڑا اسا خوش ہیں تو سا 5-6 رقبے دبے پلاٹ گھن گی دے اسا خوش ہیں تو سا 20-25 ڈھانڈے بیچ گی دے اسا خوش ہیں تو سا کپڑے دے دکانہ بنایا اسا خوش ہیں تو سا پراپتیاں بیاں گی دے اسا خوش ہیں اسا 6 سالہ دے بعد موٹر سائیکل جب کمی آیا اسا جویں امام وڈے منصب تے کھڑے اندہ مکانی وڈا ہوئے اندی گڈی وڈی ہوئے اندے کپڑے آلہ ہوئے اندی جتی آلہ ہوئے محدث اعظم علامہ سردار احمد صاحب رحمہ اللہ آپ 1000 روپے دی جتی پہ دیان خسا پہ دیان 1000 روپے دے کپڑے پہ دیان کئی پوچھا تنخواہ چوکھی آئی وہاں کے 35 روپے وہاں کی جتی دہی میں پہنے پتر دے وقت بادشاہ ہیں آپ فرمائے منصب کے ڈھائے وہاں کے یہ نہیں بدھائی جتی دے رہا بدھایا پٹکا کیوں بدھینے آپ نے فرمایا دساوا انہاں کے جیا فرمایا العین تحت العین جڑا تلے دیکھے والو تلے دے دارا ہے ونجے جڑا اتے دیکھے والو اتے دے دارا کوشش کرو امامہ نال ٹھرے کرو خدمتی کی تھی کرو مہنگائی تھی گئی ہے تو آدھے ریٹ چڑھ گئے نا ساری تنخواہ چڑھ مہربانی کرو خدمت کی تھی کرو امامہ دی بالکل غریب ہوندن حضرت امام احمد بن حنبل سے کو پوچھانے مدرسے بڑھویں دے پہیں کوئی طریقہ دسو کی میں بڑھوں آپ فرمائے جڑے بال کو علم پڑھائے نا وہ بال کو ہنر ہی سکھائے کہیں پوچھا علم نال ہنر کیوں سکھاؤں آپ نے فرمایا اگر ہنر سکھاؤ یا کہنا اسی دین وچ ایسی کہ اگر ہنر سکھایا ہو سی ہنر نال کام کریں دا سی دین محمد دا چلیں دا اے تاؤں نات خان جڑے ودن نا پیشہ دے کام دا جان دے نہیں یہ 60,000 گھن سے ہمرو تلڑ پیاوے پسا تے ہاتھ ہوئے احمد رضا دے بندہ گینے 100 دے یہ کو جاکڑا چاڑا مگے جاٹ پکڑ دین دی قدر کرو چھوڑا انہیں پروفیشنل نات خانہ کو جڑے مکا کر دیا نا اللہ رسول دی رضا اے ڈاڑے ودن کہیں ٹائم دیتے ٹھیک نہیں دیتا ٹھیک پہنچے دا بیٹھے نا رنگ دا لائی ودن کنا ہی نہ کنا ہی زندگی کو لائی دا ودن اے چاچا صدیق ہے خدا دی قسم ہے وہ سارے 80,000 والا نات کا ایک پروگرام پڑھتے چاچا صدیق بھی پڑھ جائیں گے راستہ ہی دے لگا کرے چشمہ چیئے بے شیر پڑھو تے محبت پڑھو ساری نمہار دی کمائی تو بات دی تے بندہ ساری نمہار انتظار کرتے بابے 80,000 گھنسا پڑھتے ونجے سب کچھ بیکار ہی آوے رب رسول دی رضا دے ونجے رب رسول دی رضا وال پڑھن دی چس ہے آمین واخر دعوان